دی ہر چیز موجود ہے. اگے آئی کھان واسطے دنیا دی ہر چیز موجود ہے. ہن بابا جی آدم علیہ السلام جنت چ رہ رہے نے لیکن دل نہیں لگدا. تنہائی بھی بڑی وڈی سزا ہے نا. دل نہیں لگدا. جنت بڑی خوبصورت ہے لیکن ایڈی وڈی جنت چ کلیاں رہنا بڑا اوکھا کام ہے. اللہ پاک فرماندے نے وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا. ایک دن بابا جی آدم ستے نے رب نے بابے آدم دی کھبی پسلی وچوں اونا دے برابر تے اما جی حوا نو پیدا کر دیتا. اور ماں جی حوا ایڈیاں خوبصورت سن کہ پوری کائنات دیاں بیبیاں انہاں دے حسن دا مقابلہ نہیں کر سکتے. تے بابا جی نے جدو ویکھیا نا بھی میرے قد کاٹ جڈی نالے بی بی پئی ہے تے پوچھن لگے تو کون ہے؟ فرمایا مینوں اللہ نے تھوڑی بیوی بنا کے بھیجے ہے. تے جیڑی بیوی ہوندی ہے نا قرآن نے کی کیا ہے؟ اللہ پاک فرماندے نے وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ مِنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَالرَّحْمَةً. اللہ نے تھوڑیاں بیویاں نو تھوڑے واسطے سکون بنا دیتا ہے. اور قرآن نے کیا ہے مرد عورتاں دا لباس عورت دا لباس ہے. عورت اپنے خاوند دا لباس ہے. عورت جیڑی ہے اپنے خاوند نو راضی رکھے. خاوند اپنی بیوی دے حقوق نو ادا کرے. اللہ پاک فرماندے نے پھر اسا بابے آدم دے وچوں اما جی حوا نو پیدا کیتا. پھر وَجَعَلَ مِنْكُمْ فرمایا لوگو پھر مرد تے عورت دے وچوں اسی اگو سلسلہ جاری اور ساری کر دیتا. وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. اللہ پاک فرماندے نے پھر انہاں دے وچوں کہ بہت زیادہ مرد تے عورتاں دا سلسلہ چلا دیتا ہے. پھر اے دے درمیان اسی صلہ رحمی نو پا دیتا ہے. فرمایا میں دنیا دے لوگوں مرد تے عورت دے وچوں اور سلسلہ چلان تو بعد اسی صلہ رحمی نو درمیان دے اندر پا دیتا ہے. ہن ایک دوسرے دیاں رشتہ داریاں نو نبھانا ہے تے بڑے اچھے طریقے نہ نبھانا ہے. اگر کسی کو کمی کوتاہی ہو جائے تے درگزر بھی کرنی ہے. ان اللہ کان علیکم رقیبا. ہن بابا جی آدم تے اما جی حوا رہ رہے ہیں تے رب نے کیا ہی پیا درخت دے نیڑے نہیں جانا دانا نہیں کھانا. بہرحال کھا لیا تے اما جی حوا نو رب نے سٹیا جدے. وہ جدہ جڑا ہے نا جدہ وچوں جدہ جدا مانا ہوندا ہے دادی. جدے دا نا ہی اما جی حوا دی وجہ تو جدہ رکھیا گیا. رب ناراض ہو گئے نا جدو نافرمانی کیتی بھی تھانوں موجاں لگیاں سن. تھانوں میں کیا سی اس باغ دے نیڑے نہیں جانا. ولا تقربا هذه الشجرہ. چلے گئے شیطان نے اکسا لیا قسمہ کھا کے انہوں منا لیا. تے اما جی حوا نو نا جدو زمین تے اتاریا نا بابے آدم نو اتاریا سری لنکا دے اندر. تے اما جی حوا علیہ السلام نو پھر اتاریا جدے دے اندر. ہن ہویا اس طرح کہ اما جی حوا تے اگے جدے سن. بابا ہن لبدا پھرے بھی میری بیوی کدھر گئی تے بیوی لبدی پھرے میرا خاوند کدھر گیا. اللہ پاک نے پھر انہاں نو 40 سالاں بعد کٹھیاں کیتا ہے. بابا جی آدم آئے ایک حج کیتا ہے 2 حج کیتے نے 3 حج کیتے. بابا جی آدم نے جدو 40 حج کیتا
حضرت اما جی حوا نو اللہ نے تے بابے آدم نو میدان عرفات دے اندر جبل رحمت تے کٹھیاں کر دیتا. فرمایا دنیا دے لوگو اے بیوی جیڑی ہے بڑی وڈی اللہ دی نعمت ہے. اے جدوں قرآن دی جیڑی میں آیت پڑھی ہے اے کیوں نازل ہوئی؟ میرے پیغمبر دے کول ایک آن والا آن کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے. یہ دیاں 10 بیویاں سن 10 بیویاں سن آن والے مرد دیاں جدوں ایک کلمہ پڑھ کے صحابی بندہ ہے. آقا فرماندے نے انہاں 10 دے وچوں 4 رکھ لے باقیاں نو طلاق دے دے. جیڑیاں تینوں 4 پسند نے انہاں نو رکھ لے. انہیں 4 رکھ لیاں باقیاں نو طلاق دے دیتی. یہ جدو بڑھا ہو گیا ہے مال و دولت دے کو بہت زیادہ سی انہیں اپنی جائیداد اپنے بچیاں دے نام کر دیتی تے بیویاں نو بڑھے وارے انہیں طلاق دے دیتی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور ہے. میرے عمر نو پتہ لگدا ہے انہوں بلا کے کہندے نے گل سن میں سنیا ہے تو اپنیاں بیویاں نو بڑھے وارے فارغ کر دیتا ہے. فرمایا جی فرمایا اس طرح کر اپنیاں بیویاں ول رجوع کر لے نہیں تے میں عمر تینوں سزا دیاں گا. پوری زندگی انہاں نے تیرے نہ گزار دیتی ہے تے ہن انہاں دے کھان دا ٹائم آیا حصہ دین دا ٹائم آیا. حصہ دین دی خاطر تو اپنیاں بیویاں نو فارغ کرنا عمر ایک کام نہیں ہون دے گا. اگر تو حصہ نہیں دے گا میں زبردستی تیری جائیداد وچوں تیریاں بیویاں نو حصہ دولاواں گا. کئی بندے نے نا پوری زندگی بی بی خدمت کر دی ہے تے جدو واری آوندی ہے دولت نو تقسیم کرن دی تے بچیاں نو دین گے پج پج کے. بھئی بیوی دا حصہ شریعت نے مقرر کیتا ہے. بچیاں دی ماں دا حصہ شریعت نے مقرر کیتا ہے. میں تے تو کون باہر کڈن والے؟ سانو نہیں چاہیے کہ اسی اس طرح کریے. اللہ پاک نے ایک مرد انا خلقناکم من نفس واحدہ بابا جی آدم نو پیدا کیتا ہے ایک جان. پھر اگے اما حوا نو اما حوا تے بابے آدم چو پھر قیامت تک یہ سلسلہ اولاد آدم دا چلا دیتا ہے. ہن میاں دے بیوی دوویں اہم ترین پہیے نے زندگی گزارن دے. ہن ذرا غور کیجئے نبی علیہ السلام کو ایک آن والی بی بی آئی تے آن کے آندی ہے سونیا میرا خاوند جیڑا ہے او دا میرے تے حق کیے. آقا فرماندے نے اے بی بی ماں ینظری این انت منہ فانما ہوا جنتوں کے و ناروں کے. تیرا خاوند جنت بھی ہے تیرا خاوند جہنم بھی ہے. اگر تو او دی خدمت کرے گی اللہ تینوں قیامت دے دن جنت عطا کر دے گا. اگر تو او دی نافرمانی کرے گی قیامت نو اللہ تینوں جہنم عطا کر دے گا. نبی علیہ السلام فرماندے نے ایک صحابیہ ہو روندی ہے سونیا محبوبہ میرے تے خامد دا کیا کہ فرمایا تیرے خامد دی پیپ تے او دے جسم چون چل دی ہوئے تو انہوں اپنی زبان نہ چٹ لے پھر بھی تو اپنے خامد دا حق ادا نہیں کیتا. تے ساڈا ہن کی ہے خامد ایک گل کرے تے جب تک کو 6 نہ سنائے آندھی ہون کر ہاں والا بول دے نہیں. میرے بھی 4-5 بھرا نے انہوں نے کہا ہی جے ایک سنائے تے 6 سنانیاں نہیں بول دے نہیں تے پھر اوتھے وہ گھر وس سکتے نہیں وستا. اللہ نے دوویں پہیے بنائے نے. بابا جی سمسام کہیں نے نا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. وہ بڑی اچھی گل کر گئے آندے نے اللہ خامد تے بیوی ایسا رشتہ بنایا
خاوند تے بیوی ایسا رشتہ بنایا، پہیے 2 لاکھ